سیانے ماندہ ساکھ جہانوں بکھرا کہہ گئے لوگ سیانے ماندہ رتبہ کی یہ سجنوں ماندہ رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں کلیاں چھڈ کے ٹر گئی ہے کلیاں چھڈ کے ٹر گئی ہے میرے سر دی ٹھنڈی یہ سن میرے بڑے بھائی فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد عمران بشیر صاحب حافظہ اللہ تعالی خطیب لاہور الحمدللہ اللہ پاک دے فضل و کرم نال بڑی ہی علمی اور تفصیلی گفتگو فرما رہے سن اللہ پاک کو دعا ہے اللہ پاک انہاں دے علم دے اندر عمل دے اندر اور اللہ پاک انہاں دی عمر دے اندر برکتہ رحمتہ نازل فرمائے اور جنہیں بھی تسا احباب تشریف فرما ہو میں سارے دا مشکور ہاں اللہ پاک ساریاں دیاں زندگیاں دے اندر برکت فرمائی کاروبار اندر برکتہ رحمتہ نازل فرمائی اسی طرح محبت دا ثبوت دیندے ہوئے تشریف رکھیا جو اور میں دعوت خطاب دینا ہاں شعر ربانی انداز یزانی شہید رحمت اللہ علیہ للکار یزانی شہید رحمت اللہ علیہ حضرت مولانا احسان الرحمن یزانی صاحب حافظہ اللہ تعالی جو کہ الحمدللہ حضرت یزانی شہید رحمت اللہ علیہ انہوں دے مشن نو لے کے دوسرا الحمدللہ چل رہے ہیں اور انہوں دے مشن نو آگے بڑھا رہے ہیں جو قرآن و سنت دی تبلیغ والا مشن ہے اور اس مشن دی وجہ تو انہوں مارا کھانیاں پئیاں جیلوں دے اندر رہنا پیا اور اس کو علاوہ بہت زیادہ اذیتاں اور تکلیفاں برداشت کرنیاں پئیاں اللہ پاک ایک کئی دنوں تو بیمار بھی نے اللہ پاک انہوں صحت ایمان والی لمبی زندگی نصیب فرمائے میں انہوں دعوت خطاب دینا ہاں شعر ربانی انداز یزانی شہید حضرت مولانا احسان الرحمن یزانی صاحب حافظہ اللہ تعالی ٹھیک السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اے جڑے ساتھی دیواراں نال ٹیک لگا کے بیٹھے ہو وہ سامنے آ جاؤ گل تساں نہیں مننی مجھے پتا لیکن پھر بھی آ جاؤ ماشاءاللہ سامنے آ جاؤ چھڑ دیو دیواراں دی ٹیک قریب ہو جاؤ ذرا آ جاؤ ماشاءاللہ سب تو پہلی گزارش میری تانوں یہ ہے کہ تواڈے علم دے اندر ہے کہ قاری حبیب الرحمان ربانی صاحب اللہ انہوں صحت والی لمبی زندگی عطا فرمائے اور حاجی محمد اشرف ندیم صاحب اللہ پاک انہوں صحت و تندرستی
اور ایمان والی صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ انہوں نے ماشاءاللہ 15 مرلے جگہ کاری صاحب نو مسجد واسطے دیتی ہے، تو سارے دے علم دے اندر ہے کہ ماشاءاللہ حاجی صاحب نے ایڈی وڈی قربانی دیتی ہے اللہ کو اجر لین واسطے، تے ہن وہ بنیاداں جڑیاں مکمل ہو گئی نے، تے ہن ٹرالیاں جڑیاں نے مٹی دیاں وہ پیڑیاں نے، تے پانیاں بھی نے انشاءاللہ، تے 800 روپے دی ایک ٹرالی ہے، تے ایک بندہ ایک ٹرالی 800 دی ایتھے، تے انشاءاللہ ایک محل جنت دے اندر رب دے کول کیا جو انشاءاللہ۔ تے اٹھو ماشاءاللہ ذرا مسجد دے نال قاری صاحب نے تعاون کرو، جنہ بھی ہے تواڈے کو ہو سکتا اٹھ جاؤ، اللہ پاک بڑا ہی دے گا انشاءاللہ، وہ دے رستے دے اندر دتیا گھٹ نہیں ہوندا، وہ ودے گا انشاءاللہ۔ تے ساتھی 800 روپیہ کوئی زیادہ نہیں ہے، اب موبائلاں تے ویسے بھی بڑے بڑے نقصانات ساڈے ہو جاندے نے، ہزاراں دے حساب نال اسی برداشت کرنے ہیں۔ تے اٹھو ماشاءاللہ تواڈے چک دے اندر ہی مسجد تواڈی ہی بن رہی ہے اپنی، اور اللہ دا گھر تعمیر ہو رہا ہے، تے ماشاءاللہ اٹھو۔ ایک تسا دوست احباب ساتھیاں نے ہمت کر کے نا تے اینو مکمل کرنا انشاءاللہ، تے اٹھو سارے ساتھی ماشاءاللہ، اٹھ جاؤ اٹھ جاؤ۔ الحمدللہ والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطان القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ حضرات و حاضرین، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جو پر رحمت مقام میں اس وقت تسا احباب تے پیش خدمت کیتا، پہلے اس مقام دی پہچان فرما لینا
اے مقام عالیشان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 5واں سپارہ، سورت دا نام سورہ نساء۔ اللہ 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 والو، قبل اس دے کہ میں اس آیت تحت کچھ معروضات اور گزارشات تواڈے پیش خدمت کرا، حسب عادت ایک اپیل تو سارے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ جب تک تانوں اللہ دے اس پاک گھر دے اندر بیٹھن دی توفیق نصیب ہوئے، اونی دیر تک جاگ کے بھی بیٹھنا، ہوش نال بیٹھنا، ہمتن اور سراپا گوش بن کے اج عرشہ والے خدا دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دا سچا فرمان سنو۔ اور بڑے ادب و احترام دے نال ایک ہور اپیل تواڈے سامنے کر لینا مناسب سمجھا گا کہ میری تقریر دے دوران کوئی بندہ اٹھ کے نہ جائے، جنہیں جانا ہنے ہی چلا جائے۔ میں قطعاً کبھی اس چیز کی کسی نے اجازت نہیں دیتی، اور بے توجہی اور بے سوادی یہ ختم کر کے بیٹھیا جے، اور پوری تمانیت دے نال، پوری یکجہتی دے نال اج رات عرشہ والے خدا دا قرآن سننا اور مدینے والے مصطفیٰ علیہ السلام دا فرمان سننا۔ اللہ والو، اج دا میرا مضمون بڑا اہم مضمون ہے۔ یزدانی کریا کریا، بستی بستی، شہر شہر، کوچا کوچا، نگری نگری اپنے اس عنوان نو اللہ کی رضا واسطے بیان کر رہے ہیں، تے کتے جیلاں ویکھنیاں پا رہی نے، کتے تشدد برداشت کرنے پا رہے نے، کتے دن کتے رات کتے کوئی پرواہ نہیں اینا چیزاں دی، ایکو ہی دل دے اندر خواہش ہے کہ اللہ تو راضی ہو جا۔ تو انو اینا پروگرامہ دے اندر، درسہ دے اندر، مسجد دے اندر اگر بیٹھنا پہندا تو او تسی کسے واسطے نہیں بیٹھ دے، اللہ دی رضا واسطے بیٹھ دے ہو۔ میرے بھائیوں اور پیارے ساتھیوں، کانفرنس دا عنوان صراط مستقیم، تے آج انشاءاللہ الرحمن میں بھی تواڈے سامنے مسلک اہل حدیث اور صراط مستقیم ہی انشاءاللہ بیان کراں گا۔ اللہ والو، ملک پاکستان دے اندر بلکہ پورے جہان دے اندر اتنے گروہ، اتنیاں جماعتاں اور اتنے فرقے جنم لے چکے نے کہ جنہاں نو شمار کرنا ایک مسئلہ بن چکیا ہے۔ پوری دنیا دا چکر لگا کے ویکھو، ہندوؤں نو پوچھ کے ویکھ لو، سکھاں یہودیاں نو پوچھ کے ویکھ لو، ہر مذہب اور ہر مسلک دے سامعین اپنی اپنی جگہ تے اس بات دے مدعی اور دعوے دار نے کہ مسلک ساڈا ہی سچا ہے، سچائی دی راہ تے گامزن تے اسی آ، کفر دی نجات دے مستحقہ تے اسی آ۔ ہندوؤں نو پوچھ لو، وہ آندے نے جناب اگر حقانیت ہے تو ساڈے مذہب دے اندر ہے۔ عیسائیاں نو پوچھ لو، وہ آندے نے کہ سچا مذہب ہے تے ساڈا ہی سچا مذہب ہے۔ سکھاں نو پوچھ کے ویکھ لو، وہ آندے نے بادشاہ ساڈے نالوں سچا ہے ہی کوئی نہیں۔ تے ملک پاکستان دے اندر ویکھ لو،
اسلام چ نظر مار لو، اسلام چ کئی فرقے بن چکے نے، مگر اسلام فرقے بنان نہیں آیا، فرقے مٹان آیا۔ میرے رب نے تو اعلان فرما دیتا، وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ او میاں اللہ دی رسی نال پنجا مارو، وَلَا تَفَرَّقُوا، تے فرقے مت بنو، گروہ اندر منقسم نہ ہو۔ بریلوی آندے نے اسی سچے، دیوبندی آندے نے اسی سچے، تے اہل حدیث آندے نے اسی سچے، تے شیعہ آندے نے جنت تے مالکی اسیاں۔ اج میں رب دے قرآن اور صاحب قرآن دے فرمان نالے فیصلہ دینا کہ اللہ حق تے کون نے، سچ تے کون نے، اور صراط مستقیم تے کون نے۔ اج تسی کسے نتیجے تے پہنچ کے جانا ہے، ایتھوں جان تو پہلا کوئی فیصلہ اپنے ذہنہ دے اندر کر کے جانا ہے۔ اور اج دی میری گفتگو ویڈیو والے صحیح طرح ریکارڈ کر کے گلی گلی، کوچا کوچا، نگری نگری، شہر شہر، بستی بستی پہنچا دے وہ تے پھیلا دے وہ، تاکہ مسلک اہل حدیث دا غلغلہ مچ جائے اور کتاب و سنت دا کائنات دے اندر پھریرا لہرا جائے۔ میرے بھائیوں اور پیارے ساتھیوں، آج جڑا مقام میں تواڈے سامنے تلاوت کیتا ہے، یہ دے نازل ہون دا پس منظر، تہے منظر اور پیش منظر اے وے کہ مدینہ منورہ دے اندر ایک یہودی اور ایک نادہ مسلمان یعنی منافق، انہاں دوہاں دے درمیان جھگڑا ہو گیا۔ جھگڑے دے بعد جیڑا نام دا مسلمان ہے ایدی زیادتی سی تے یہودی مظلوم سی۔ جھگڑے دے بعد فیصلہ ہویا، خاموش ہو جاؤ بچیو، اوے خاموش ہو جاؤ۔ جھگڑے دے بعد فیصلہ ہوندا ہے کہ ساڈے جھگڑے دا فیصلہ آمنہ دے نال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، گج وج کے پیار محبت نہ آکھو صلی اللہ علیہ وسلم۔ اسی تے تقریر کر رہے ہیں، تسی سن کے گھر چلے جاندے ہو، جیلا سانو بھگتنیاں پیندیاں نے تے ڈردے تسی ہو۔ گج کے آکھو صلی اللہ علیہ وسلم، او فیصلہ کرن گے۔ اے اپنے جھگڑے دا فیصلہ کروان واسطے میرے اور تواڈے پیر و مرشد صلی اللہ علیہ وسلم دے دربار چ حاضر ہوندے نے، آپ دی کچہری چ پہنچدے نے۔ او بھی واقعات بیان کردا ہے تے او بھی واقعات بیان کردا ہے۔ پیغمبر رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دعا دے بیان سندے نے تے یہودی نو سچا پاندے نے تے جگاں دے پیر علیہ السلام یہودی دے حق وچ فیصلہ دے دیندے نے۔ تے فیصلے دے بعد در مصطفیٰ تو نکلے، اے مسلمان کہندا او یہودی میاں میں تے آمنہ دلال علیہ السلام دے فیصلے تے مطمئن نہیں۔ آکھو معاذ اللہ، توبہ اللہ میری توبہ۔ آندہ پھر ہن کی کرنا ہے؟ آندہ کہ میں چاہنا وا کہ فیصلے تے نظر ثانی کروا لئیے۔ مسلمان نے سمجھیا کہ سیدنا
फारूक आजम रजी अल्लाह ताला अन्हो अशिद्दाउ अलल कुफार ते सही मिशकात ते सच्ची तफसीर ने इस वास्ते ओदे कोल चलने आ, उथे जाके मेरी हथ रसी होएगी। फारूक आजम दी तबीयत सख्त है, यहूदियां दे बड़े खिलाफ ने, यहूदियां दे बड़े मुतशद्दिद ने, इस वास्ते उथे जाके मैनू फैसला सही मिल जाएगा। आमिना दे लाल अलैहिस्सलाम ने सही नहीं कीता, मेरे खिलाफ फैसला दिता है, तौबा अल्लाह मेरी तौबा। ते सैयदना फारूक आजम रजी अल्लाह ताला अन्हु दे दरवाजे ते जांदे ने और मेरे बरादर जाके दरवाजा खटखटाया ते मेरे फारूक बाहर तशरीफ ले आए। आके बेंदे ने एक मुसलमान ने ते एक यहूदी है, पुछदे ने किवें आए हो? ए मुसलमान कहंदा जनाब असी अपने झगड़े दा फैसला करवान वास्ते आए आ। मेरे फारूक रजी अल्लाह ताला अन्हु दुआ दिया गल्लां सुनदे ने, चलदियां चलदियां दौराने गुफ्तगू यहूदी पुकार उठदा आंदा है ए उमर बिन खत्ताब जी, पहले फैसला आमिना दे लाल अलैहिस्सलाम दे दरबार च हो चुकिया, उन्ना फैसला मेरे हक च दे दिता, तवज्जो मेरे वाले रखो किते नहीं चले। ओ आंदा अब मुसलमान आंदा जनाब असी अपने झगड़े का फैसला करवान वास्ते आए आ। फारूक आजम दुआ दियां गल्लां सुनदे ने, यहूदी आंदा जनाब गल सुनो ना, पहले फैसला आमिना दे लाल अलैहिस्सलाम दे दरबार च हो चुकिया है, उन्ना फैसला मेरे हक च दे दिता है, अगों हुण तुहाडी मर्जी है। फारूक आजम रजी अल्लाह ताला अन्हु जिदों ये गल सुनदे ने अंदर तशरीफ ले जांदे ने, अंदर जाके तलवार म्यान चो निकाल के ते बाहर आ जांदे ने। और बाहर आके ओ जेड़ा नाम दा मुसलमान है ओदी गर्दन ते तलवार जोर नाल मारदे ने ते ओदी गर्दन कट के ते जमीन ते सुट देंदे ने ते नाल फरमांदे ने हाजा कज़ाई मल्लम यरज़ा बिक़ज़ाए रसूलिल्लाह। गज के कह दो सुभान अल्लाह। ते मेरे फारूक गर्दन कट के ओदी जमीन ते सुट देंदे ने ते नाल फरमांदे ने ओ लोगो गल सुन लवो, अज फारूक आजम दा फैसला वेख लवो, हाजा गज़ाई मल्लम यरज़ा बिक़ज़ाए रसूलिल्लाह। ओ जेड़ा आदमी आमिना दे लाल अलैहिस्सलाम दा फैसला आ जान दे बाद, जेड़ा आदमी मेरे आका दे फैसले आ जान दे बाद फारूक आजम दा दरवाजा तलाश करदा है, ओ जेड़ा फारूक आजम दे दरवाजे ते आउंदा है, मैं फारूक ओदा फैसला अल्फाज नाल नहीं करांगा, तलवार नाल करांगा। दुहाई मच गई मदीने दे अंदर, शोर पै गया मदीने दे अंदर, पानी बात लगे शोर पै गया मदीने दे अंदर के देखो जी फारूक आजम रजी अल्लाह ताला अन्हु ने एक मुसलमान नू कत्ल कर दिता है, एक कलमा गो नू कत्ल कर दिता है। ओदे लवाहिकीन ने ओदे वरसा ने किसास दा दावा कर दिता, आंदे ने पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सानू किसास दिलवाया जाए, तुहाडे उमर ने साडा बंदा कतल कर दिता है, ए बदले विच असी उमर नू कतल करांगे, सानू किसास दिलवाया जाए। मेरे पीरो मुर्शद अलैहि सलाम बड़े परेशान ने, मेरे आका बड़े हैरान ने, इंज आसमाना वाल मुंह उठाया ते मेरे आका फरमांदे ने ए मेरे अल्लाह, ओ मेरा फारूक जेड़ा चोलियां
ہڈ ہڈ کے لیا. اے میرے اللہ او میرا فاروق جیڑا شوق تے اسلام بن کے آیا ہے. اللہ او میرا فاروق جیڑا عظمت اسلام بن کے آیا ہے. اللہ او میرا فاروق جیڑا دعائے مصطفیٰ بن کے آیا ہے تے عطائے خدا بن کے آیا ہے. اللہ فاروق اج قصاص وچ قتل کر دیتا جائے گا. میرے برادر ذرا نوٹ کرے آجے, میرے آقا بڑے پریشان نے, میرے آقا بڑے حیران نے. عرشہ تو آواز ہوندی ہے اے جبریل لبیک یا رب جلیل. جی جی رب جی کی حکم تے کی آرڈر ہے؟ فرمایا جلدی جانا, میرا پیغمبر پریشانی, جلدی جا جا کے میرے مصطفیٰ نو میرا پیغام سنا دے. اللہ جی میں کی پیغام لے کے جاوا؟ آواز ہوندی ہے فلا وربک لا یؤمنون. فلا وربک لا یؤمنون, فلا وربک لا یؤمنون, لا یؤمنون, لا یؤمنون. فیصلہ بادیا غور کر لے. لا یؤمنون, لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. کہہ دیو سبحان اللہ. قرآن سن کے لوگ نچ دے ٹپ دے قوالیاں تے سبحان اللہ آندے نے, ہو دیاں جلیاں پاندے نے. تسی قرآن سن کے بھی ڈردے ہو تے شرم آندے ہو. کیا وہ سبحان اللہ. اے جبریل جا میرے مصطفیٰ تے میرا اے پیغام پہنچا دے. لا یؤمنون, اے جیڑا میرے عمر نے قتل کر دیتا اے مومن نہیں سی, بے ایمان سی. کون سی؟ اے بے ایمان سی. اس واسطے کہ جیڑا آمنہ دلال علیہ السلام دا فیصلہ آ جان دے بعد فاروق اعظم دے دروازے تے جاندا ہے. قرآن آندا لا یؤمنون, لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. اے میرے سونے محبوبہ اے نانو دس دے تے سنا دے, آ جیڑا تواڈے عمر نے قتل کیتا اے مومن نہیں سی, اے بے ایمان سی. اور میرے برادر ذرا گل نوٹ کر لے جڑی میں گل دسنی چاہنا. اور میں آنا خدا دی قسم ہے, اور میرے عمر نے تے قتل کیتا ایک مسلمان دی گردن اڑائی ہے. اس واسطے اڑائی ہے کہ جڑا آمنہ دلال دے فیصلے تے مطمئن تے راضی نہیں ہوندا. اور فاروق اعظم نے او دی سزا دتی ہے گردن اڑا کے. اج جڑا کتاب و سنت دے ہوندیا, اج کتاب و سنت دے ہوندیا, میرے رب دے قانون دے ہوندیا, میرے آقا دی حدیث دے ہوندیا, فقہ جعفری, فقہ حنفی تے فتاوا عالمگیری دیاں راگنیاں لبدا ہے. او میاں جڑا انہاں راواں نو لبدا پھردا ہے, اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اگر اج میرا فاروق ہوے, عدالت فاروقی ہوے, انہاں لوگاں دی اج بھی وہی سزا ہے جیڑی سزا میرے فاروق ادو دیتی ہے. جڑے میرے مصطفیٰ علیہ السلام دے فیصلے دے ہوندیا
کتاب و سنت دے ہوندیاں اماماں دے اقوال لبدے پھردے نے او جڑی سزا میرے فاروق کو ادوں دتی ہے اے نالوں دی اج بھی وہی سزا ہے۔ او یزدانی تے کریا کریا بستی بستی کہہ رہا ہے اے ملک پاکستان کلمہ توحید دے نام تے حاصل کیتا گیا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے اے ملک نہ کسے فقہ دی سٹیج بن سکتا ہے، رب کعبہ دی قسم اٹھا کے کہندا نہ فتاوا دی سٹیج بن سکتا ہے، نہ کسے امام دی سٹیج بن سکتا ہے۔ اے ملک جدوں بھی بنے گا محمدی سٹیج بنے گا، کیا جو انشاءاللہ اے ملک جدوں بھی بنے گا محمدی سٹیج بنے گا۔ میرے آقا دے فیصلے موجود نے، عرشاں تو قرآن نازل ہو چکے ہیں، ہن اماماں دے فتوے چل سکتے، ڈرو ڈرو رج کے ڈرو، گج کے بولو چل سکتے نہیں چل سکتے، اس واسطے کہ میرے آقا دے فیصلے موجود نے۔ جیڑا میرے آقا دے فیصلے نو چھڈ کے اماماں دے اقوال لبدا ہے، اللہ ذوالجلال دی قسم یزدانی نہیں کہندا، قرآن آندا لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اور ویکھلا میرے رب نے انہوں لا یؤمنون آکھیا تے آؤ نا ذرا اج میں تانوں اے بھی دساں کہ صراط مستقیم کی ہے تے مسلک اہل حدیث کی ہے۔ میرے برادر ذرا نوٹ کر لیا جے، صراط مستقیم کی ہے۔ آؤ ذرا سب تو پہلے اے جان لئیے، سب تو پہلے میں تانوں اے دسا کہ میرے آقا دی راہ دا نام کی ہے۔ میرے آقا علیہ السلام دی راہ دا نام صراط مستقیم ہے، بولو کی ہے؟ صراط مستقیم ہے۔ میرے آقا دی راہ دا نام صراط مستقیم ہے۔ تسی کہنا جی او کیویں؟ آ دیکھ لا میرے برادر، میرے آقا علیہ السلام ہے جو تشریف فرمان ہے، میرے آقا علیہ السلام دے ہاتھ دے اندر ایک چھوٹی پھڑی ہے، میرے آقا علیہ السلام انج کر کے ایک سیدھی لکیر کھچ دینے، اور میاں ایک سیدھی لکیر مار دینے، او دے سجے بھی لکیراں مار دیتیاں، او دے کھبے بھی لکیراں دے دیتیاں، تے میرے پیر و مرشد علیہ السلام فرماندے نے اے میرے صحابیوں، اے میرے صحابیوں، اے میرے صحابیوں، وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا، آجڑی سدھی راج اے ہی صراط مستقیم دے، اے خیرہ رب دی رائے، اے خیرہ قرآن دی رائے، تے اے خیرہ صاحب قرآن دی راجے، اے دے پیچھے ہی چلے آجے۔ آجڑیاں لامبے تامبے دیاں راوانے، اے ساریاں شیطان دیاں راوانے، اے شیطان دے رستے جے رحمان دے رستے نہیں جے، اے نہ دے پیچھے نہ چلے آجے۔ آجڑیاں پگ ڈنڈیاں لے، اے نہ دے پیچھے نہ چلے آجے۔ آجڑی سدھی رائے اے ہی صراط مستقیم ہے تے اے دے پیچھے ہی چلے آجے۔ اور میرے برادر پتہ ہے لگتا کہ آقا دی راہ دا نام صراط مستقیم ہے، کی ہے؟ صراط مستقیم ہے۔ اللہ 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 اے تے پتہ لگ گیا کہ تیرے نبی دی راہ دا نام صراط مستقیم ہے۔ اللہ تیری راہ کیڑی ہے؟ اللہ دسوئے والے آندے نے ہو یزدانی اے تے دسنا
کہ رب دی راہ کیڑی ہے. آپ دیکھ لو میرے برادر, رب ہن اپنی راہ دسن لگے نے. رب دی راہ دا نام صراط مستقیم ہے. آواز ہوندی ہے الم احد الیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان انہ لکم عدو مبین. اور رب آندے نے اگلی گل سن لے وان عبدونی ھذا صراط مستقیم. کیا دے سبحان اللہ, بندے تھوڑے ہی رہ گئے, پتہ نہیں ڈر کے چلے گئے نے. کیا دے سبحان اللہ. اور میرے رب آندے نے میری راہ دا نام صراط مستقیم ہے. وان عبدونی میری عبادت کرو. وان عبدونی ھذا صراط مستقیم. یہی صراط مستقیم ہے. رب دی راہ صراط مستقیم ہے. رب دی راہ دا نام صراط مستقیم ہے. میں صدقے قربان جاواں پیغمبر دی راہ دا نام بھی صراط مستقیم ہے. رب دی راہ دا نام بھی صراط مستقیم ہے. اللہ اللہ آؤ نظرا ہوں تانوں دساں صحابہ دی راہ دا نام کی ہے. اور میرے آقا دے صحابیاں دا رستہ کیڑا ہے تے وہابیاں دا رستہ کیڑا ہے. اور میرے برادر ذرا گل نوٹ کرنے والی جے, تانوں پتہ ہے نا پیچھے کہ میرے تے حملہ ہویا, تشدد ہویا میرے تے, جان دے ہو سارے, نہیں پتا تانوں, لو اج پھر تانوں دس دواں. ذرا میرے قریب ہو, میں تانوں سارا واقعہ دسنا. آ جاؤ آ جاؤ میرے بھائی, مہربانی ذرا ادھر آؤ سامنے قریب ہو, تانوں میں اج واقعہ دساں کی ہویا سی. جڑا والے جائیے نا ستیانے بنگلے تو تے راج ایک پنڈ آتا ہے جہاں نام ہے جھگیاں. بڑا ڈونگا پنڈ, ڈونگا جا پنڈ. تے اوتھے ایک بابا جی دا دربار ہے, کوکیاں والی سرکار. کی نام ہے, کڈا سوہنا نام ہے کوکیاں والی سرکار. اوتھے نا بابا جی دا دربار ہے. اوتھے عرس لگا سی تے ملتان تو ایک مولوی صاحب آئے جنہ دا نام سی اکرم نوری. کی نام سی, اے نور جہاں دا پتر اکرم نوری. او مولوی صاحب آئے ملتان تو تے آ کے نا اونا ویل حدیثاں تے بڑا کیچڑ. گل سن لو دسوے آ لے ہو, ذرا میری گل کان کھول کے سنیا جے. اجرا تسی آندے ہو نا یزدانی کسے, میں اتنے 2-4 دفعہ آیا تقریر کرنے, ایک ساتھی مینوں کوئی ادھروں آندا ہے او یار کسے نوں کچھ نہ آکھی, کسے نوں کچھ نہ آکھی, کسے نوں کچھ نہ. ایک گل دا مینوں جواب دینا ہے. آ جڑی گل تسی کردے ہو نا, جتھے کوئی لگا ٹھیک لگا, بولو ٹھیک لگا لگا. اور جناب نوں آندے میرے پترا تو جتھے لگا ٹھیک لگا. آکھیا بولو, آکھیا نہیں آکھیا. اور میں صدقے قربان جاوا او جے جتھے کوئی لگا ٹھیک لگا ہوندا تے میرے آقا آندے میرے چاچیا ابو جال تو جتھے لگا ٹھیک لگا ایک دیہڑی تو کلمہ پڑھ لیا کر او برادری تیری نک نہیں رہندا تیرا نک اودوں کتھے ہوندا جدوں تو ویاہ شادیاں تے ٹول ٹمکے کرنا ہے او تیرا نک اودوں کتھے ہوندا جدوں جناب آپ براتاں تے اپنی ویڈیو بچیاں دی بروانا ہے اور میاں جدوں خسرے نہ جانا ہے او تیرا نک کتے ہوندا ہے تے رب دی واری آئے تے تیرا نک نہیں رہندا اور رب دی توحید دی واری آئے تو آنا سمجھوتا کر لینا چاہیے اور جناب نہیں کسی نے کچھ نہیں آکھنا چاہیے تیرے باپ نو کوئی گالی کڈے اللہ ذوالجلال دی قسم تو برداشت نہیں کردا اور گل سن لو غور دے نال
نال ویڈیو بن رہی ہے، اللہ ذل جلال دی قسم ہے میرے دل دی خواہش ہے اس مولوی تک یہ ویڈیو پہنچ جائے، اور میں تے انہوں آکھیا سی گل سن لے میرے ویرا، بڑے پیار تے محبت دے نال تیرے اگے عرض کرنا، اپیل کرنا، آجا مناظرے دے میدان دے اندر، اللہ ذل جلال دی قسم ہے یزدانی جے میدان چھڈ کے نٹھ جائے تے اپنے باپ دا ہی نہیں، جتھے کوئی لگا ٹھیک نہیں لگا، میرے آقا کیا چاچا جی مرن لگے ہیں کلمہ پڑھ دو، آندہ نہیں بھتیجیا برادری کی آکھے گی کہ مرن لگے کلمہ پڑھ لیا، اور میرے برادر میں تو انہوں دس رہا ہوا گل نہ کیا کرو، اچھا میں دس رہا سا، وہ مولوی صاحب آئے وہ نہ آ کے اہل حدیثاں تے بڑا کیچڑ اچھال لیا، یعنی تسی یہ کہہ لو کہ شروعات انہیں کر دیتی، ماچس دی تیلی بالی تے اگ لا دیتی، آندہ وابی آندے نے قبرہ والے نہیں سن دے، وابی آندے نے قبرہ والے مر گئے نے، ہائے ہائے نہ دا دنیا نالو نہ ہی ٹوٹ گیا، وابی آندے نے جناب سن دے ہی نہیں، وابی آندے نے انجے انجے ساڈیاں بیبیاں دربار تے آندیاں نے 3 مہینے بعد کی پتر جھولی چ ہوندا، اور میں آکھیا جہلا اور بے وقوفا بے شرما، کسے ہور دی نہیں تے اپنی عزت رکھ لے، میں پوری گفتگو سنی ہوتی، آندا جی بھابی آندے نے قبرہ والے نہیں سن دے، بھابی آندے نے مر گئے نے، آخر میں جھوٹ بول دے بکواس کر دے نجدی نے بھابی، آ دیکھو ادرا بزرگ آ دربار ہے، ایتھے جڑا ہوندا فیض پا کے جاندا ہے، ایتھے جڑی بی بی آندی ہے او جناب منت مانتی ہے تے اودی پوری ہو جاندی ہے، او تے رب ہی کردا ہے نا سارے کام، تے ڈوریاں چھڑیاں نے انہیں ڈھلیاں تے ازماندا تانوں تے کھچے گا انشاءاللہ، وہ مشکل کشا ہوئی ہے، خیر وہ گفتگو بڑی لمبی ہوئی چوڑی ہوئی، چند دن بعد نا میرا درس اتھے انہوں رکھ لیا، وہ ساتھی کہنے لگے یزدانی صاحب آ سن لو تے جے تے کوئی ہے جے کوئی پسلی تواڈے اندر ہمت ہے جے تے ذرا جواب آسان طریقے نہیں دے دیو، ساری جماعت تھوڑی ہے تے اسی اس حقت نہیں کہ اسی انہاں برا بھلا کہیے، تو تسی انہاں ذرا آسان طریقے نال رب دی توحید بیان کر دیو، اللہ ذل جلال دی قسم ہے مسجد دے اندر بیٹھا رب دی توحید بیان کیتی خالص قرآن تے حدیث دے نال، خالص، میں او دی کسے گل دا جواب نہیں دیتا، کچھ نہیں آکھیا انہوں، خالص قرآن حدیث دی روشنی دے اندر میں جواب دیتا، کیونکہ مناسب موقع دی مناسبت نہ یہی بنتا سی، وہ بھابی وہ ہوندا ہی نہیں جڑا گالیاں کڈے، وہ بولو بھابی ہوندا وہ اہل حدیث ہو سکتا، اہل حدیث تے گالی دیندا ہی نہیں، خیر میں تقریر تو فارغ ہویا، تو جڑے اتنے مولوی صاحب سن نا مسجد کے اندر امام انہوں دے انہاں جناب سپیکر کھول لے اتلے، یہ بھابیاں واسطے ہی بند نے، انہاں واسطے نہیں بند، ختم، جمعرات نہ بند ہو جائے جے انہاں دے سپیکر بند ہو جاندے، خیر انہیں سپیکر کھولیا اتلا، آندا او یزدانی، میں کہنا ہے بھئی یہ کی ہو گیا، آندا یزدانی تو آنا سن دے نہیں، قبراں والے وہندے نہیں، مراداں نہیں پوریاں کر دے، رب ہی سب کچھ کرتا، توبہ اللہ میری قوم دی عقل دا اندازہ کرو، آندا رب نے اختیار دیتے نے تینوں کی تکلیف ہے، آخر رب نے اختیار دیتے نے، میں کہا کنوں، آخر انہاں ولیاں نو، میں کہا پکی گل ہے کہ جڑا وچ پیا ولی ہے، آخر انہاں نو رب نے اختیار دیتے نے، میں کیا گل سن لیا 7واں سپارہ سورت انعام
جا کے ترجمے والا قرآن لا کے اکھاں کھول کے پڑھ لوی آواز ہوندی ہے قل لا اقول لکم عندی خزائن اللہ. کیا جو سبحان اللہ. میرے رب فرماندے نے میرے سونیا محبوبا انہاں نوں دس دے تے سنا دے قل لا اقول لکم عندی خزائن اللہ. میں نہیں تانوں کہندا کہ میرے کول اللہ دے خزانے نے. میں کہا نبی کو خزانے نہیں تو تیرے پیر کو خزانے آ گئے رب دے. خیر انہیں جو کہنا سی کیا کہنے لگا گل سن ساڈے آلہ حضرت نے آکھیا ساڈے امام صاحب نے آکھیا دلیل سنیا جی ذرا دسوے والے دلیل سنیا جی دلیل پیش کر لگا. آندا ساڈے آلہ حضرت بریلوی نے آکھیا. بریلوی کون؟ احمد رضا خان بریلوی نے آکھیا. انہیں اپنی کتاب وچ لکھیا کہ جدوں بندہ مر جاندا ہے تے او دی روح ہر جمعرات نو آندی ہے تے کی کریا کرو. آندا سانو نسخہ بھی دسیا انہیں تانوں سب کچھ ہی دسیا ہے تانوں تو سب کچھ ہی دس گیا سانو پہلے ہی پتہ. آندا سانو نسخہ دسیا کی کریا کرو جدو بندہ مر جاندہ ہے تے 4 دن تک وہ روح گھر دے اندر آندی رہندی ہے. میں کیا تو بکواس کر رہا ہے جھوٹ بول رہا ہے رب تے بہتان لانا ہے تو قرآن تے بھی بہتان لانا ہے. اور خدا دی قسم اٹھا کے کہنا رب فرماندے نے میرا مصطفیٰ آندا ہے جدو بندہ فوت ہو جائے گا اے رب دے کول جدو روح پہنچ جاندی ہے اور میاں قبر دے اندر دفن ہو جاندا ہے تے اے اپنے جناب جدو انہوں عذاب دیتا جاندا ہے تے اے کہے گا اللہ منو دوبارہ زمین تے بھیج میں چنگے عمل کر کے آواں تے رب آکے گا ہن ویلا بولو ہاں اور نہیں اسرائیل نہیں آندا انشاءاللہ تے نہ کوئی پولیس والا ہی آندا کوئی پرواہ نہیں نہ ٹٹواں دی مینوں اور گج کے بولو زمین تے واپس آ سکدا تے جناب دوبارہ موقع نصیب ہونا نہیں ہونا. میں کہ تو آنا ہے کہ 40 دن رب 1 منٹ کا بھی موقع نہیں دین دیا تو 40 دن کی گل کرنا ہے. اچھا خیر آندا ساڈے آلہ حضرت نے وہ نسخہ دسیا تے نسخہ کی دسیا ارمال دے نسخہ کی دسیا او سنو. آندا جدو بندہ فوت ہو جائے تے ساڈے آلہ حضرت نے آکھیا کل کریا کرو. کی کریا کرو؟ کل کریا کرو. تیجا بھی کریا کرو ساتہ بھی کریا کرو 40 بھی کریا کرو تے نال مولوی صاحب دی روٹی چنگی پکایا کرو 40 دن. ٹھڈ اتنے نہیں آئے مولویاں دے. آندا جناب 40 دن مولوی صاحب دی روٹی پکایا کرو مولوی صاحب نو کھوایا پیایا کرو. آندا جناب اسی پکانے آ مولوی صاحب واسطے روٹی پکانے آ گوشت پکانے آ سیویاں پکانے آ کھیر پکانے آ تے حلوے دا دابڑا بھی مولوی صاحب واسطے. حلوے دا دابڑا مولوی دے اگے ڈالنے آ وہ سمجھتے ہیں جناب اتنے کہڑا کسے بندے نے آنا ہے اتنے تو کسے ڈنگر نہیں آنا ہے حلوے کا دابڑا یہ پاؤ. وہ جناب آتا ہے اسی یہ چیزاں پکانے میرے برادر گل نوٹ کرے جے ذرا گل غور نہ سنے جے. آندا جناب 40 دن تک اسی مولوی صاحب کی روٹی پکا کے مولوی صاحب نو کھوانے پیانے تے روح نو سکون ہوندا تے واپس چلی جاندی ہے. توبہ اللہ میری توبہ روح واپس چلی جاتی ہے. میں کیا گل سن وہ فارغ ہویا. خیر انہیں جڑی بکواس ایک سوال انہیں مینو کیتا اینڈ تے آندا یزدانی تسی 14-15 سال پہلے دی پیدائش ہو بھابی. آندا اپنا مسلک ثابت کر تسی تے جمے ہی کر لو تے اکھا سانو بخانا ہے. یزدانی تو آیا بڑا میرے نال مناظرہ کرنے والا. خیر وہ فارغ ہویا. ساتھی بڑے پریشان کہنے لگے کہ یہ ساری جماعت تھوڑی ہے تو یہ پریشانی ہور ود گئی ہے سانو. خیر میں کیا تسی نہ گھبراؤ. سپیکر کھولیا میں خطبہ ارشاد فرمایا. اس تو بعد میں کیا
मौलवी जी गल सुन लवो, तुहाडे आला हजरत ने आख्या कि रूह वापस आउंदी है ते 40 दिन तक मौलवी जी रोटी पकाया करो। ये नुस्खा तुहानू इमाम साहब ने दसिया ते एक नुस्खा तेनू यजदानी दस चला, अमल तू कर लई, नुस्खा तू वरत लई। अल्लाह जुल जलाल दी कसम है, जे रूह वापस आ जाए यजदानी दी ओ सजा जड़ी चोर दी है। आंदा की नुस्खा? मैं क्या सुन, मैं क्या मौलवी तू मर, मैं तेरे वास्ते कुल्ला दा खत्म दवावांगा, मैं दवावांगा, पर मैं मौलवी अगे रोटी नहीं रखांगा, ना गोश्त रखांगा, और मियाँ ना सेवियां रखांगा, ना खीर रखांगा, ना हलवे दी देग रखांगा। मैं मौलवी साहब अगे रखांगा ते सिर्फ पानी दा जग रखांगा। तो मैं आखांगा मौलवी साहब खत्म दियो ते पानी दा जग बोलो पियो, सारा ही पियो। मैं क्या कोला है ते पानी दा जग, तीजा है ते पानी दा जग, सादा होए ते पानी दा जग, 40वां होए ते पानी दा जग। मैं क्या जो 40 जग मौलवी दे ढिड च गए, अल्लाह जुल जलाल दी कसम 41वें दिन खत्म दा ना लै जाए तो यजदानी नू आगे फड़ ले। जे मौलवी खत्म दा ना लै जाए तो मेरी वो सजा जड़ी चोर दी है। जो मौलवी नू तुसी गोश्त दाना उहदे अगे ते तुहानू आपे उहने कहना। अच्छा तुहानू इत्थे एक गल ना दसां, एक मौलवी साहब ना उन्हां दा गवांढी मर गया। कौन मर गया? जरा इत्थे होर करीब आ जाओ मेरे, आ जाओ बस थोड़ी जी गुफ्तगू तुहानू मैं दस दिया तो फिर बाद विच गल खत्म करिए। आ जाओ इधर। मौलवी साहब दा ना गवांढी मर गया ते जुमेरात आई ना, जुमेरात ते मौलवी साहब आए उहदे पुत्र को जिहड़ा फौत होया सी, आके आंदे ने ओ गफूर, ओ गफूर तेरा प्यो राती मैनू ख्वाब च मिले। अच्छा मियाँ जी, अच्छा मौलवी साहब अब्बा जी मिले ने? हाँ तेरा अब्बा मिले मैनू राती ख्वाब च, बड़ा परेशान सी। कह लगा पूछदा मौलवी साहब अबू जी किस हालत में सन? कह लगा गलों भी नंगे ते लक्कों भी नंगे। कह लगा वो मुंडा बड़ा चलाक सी, नाले भापियां ते बंदियां को बहन लग पिया सी। कह लगा मौलवी साहब ताइए तुहाडे घर गए ने, जे कपड़े पाए होंदे ते अपने घर ना होंदे। ताइए तुहाडे घर गए ने, जे कपड़े पाए होंदे ते अपने घर ना होंदे। कह लगा खैर दसो अब्बा जी की आंदे सन? कहता अब्बा जी तेरे आंदे सन सवेरे मेरे पुत्र को जाया जे, सवा कोई 1000-2000 रुपया भी लिया जे, तो नाल कपड़े का एक जोड़ा भी लिया जे। कह लगा अच्छा अब्बा जी ये सिनिया दे गए ने? वो तो भापियां को बहन लग पिया सी, मुंडा नाले देवबंदियां को बहन लग पिया सी। आंदा अच्छा मियाँ जी, अच्छा मौलवी साहब ये सिनिया दे गए ने? नंगदे आंदा नंगदे मेरे को भी होके गए ने, एक सिनिया मैनू भी दे गए ने। अगर तेनू सिनिया की दे गया? आंदा मैनू ये सुनिया दे गए सन कि जे सवेरे मौलवी होनी तो तेरे को जोड़ा कपड़िया का लैन आए, 1000-2000 रुपया लैके आए तो ला के 4 तोले मौलवी के सिर च मारी, तो मौलवी नठ के ना डर के दरवाजे तुड़ गया। तो कह लगा प्यो तेरा बड़ा कंजर है, रात मैनू कोई सुनिया दे गया, तेनू कोई दे गया। आ ते ईमान है, आ ते हालत है। खैर उतों फारिग होए तो मैं उतों तकरीर की, उसकी गल्लां दा जवाब दे के मैं निकलिया। बड़ा काफ़ी दूर अंदर जाके पिंड सी, तो उधर ये उन्होंने जिन्हों की गल दस रहा तुहानू भी याद होएगा, कारी हबीबुर रहमान साहब बिहाड़ी गए सन शादी ते, ये शादी ते गए सन। इन्होंने मैं फोन किया कारी साहब उत्थे तकरीर है तो यह मामला है, तो चलो हम कट्ठे चलीए। ये कह लगे यजदानी साहब मेरा तो शादी से जाना है, लिहाजा तुसी चले जाओ, कोई नहीं अल्लाह की सुपुर्द। खैर कला चला गया मैं, तो अल्लाह मेरे नाल रब सी, वल्लाहु खैरुल माकिरीन। मैं उत्थों निकलिया
तकरीबन को 2-4 किलोमीटर 5 किलोमीटर मैं अगे आया, 4 बंदे मोटरसाइकिलों ते पिछे भेजे उस मौलवी ने। उन्हें रस्ते के अंदर खिलार के मैनू तशद्दुद किया मेरे ते, जिन्ना कर हुंदा सी उन्होंने किया। 2 पसलियां मेरिया फ्रैक्चर हो गई, बाजू फ्रैक्चर हो गया। उस तो बाद खैर मैं 10-15-20 मिनट उत्थे पिया रहा। 2 साथी लंघ रहे सन, रोड करीब सी, वो लंघ रहे सन ते एक पिंड सी दूर करके जरा होर, उत्थे मैं पहले तकरीर करके आया सा। वो साथियों ने वेख्या, मैनू पहचानिया कि ये तो जसदानी साहब मौलवी साहब वही ने जो साढ़े पिंड तकरीर करके गए सन। खैर उन्होंने मैनू चुक्या, पानी शानी पिलाया। उस तो बाद मैनू इब्तदाई तिबी इमदाद वास्ते डॉक्टर को लै गए, उत्थे ड्रिप शिप लगी, जो भी मामला होया। खैर सुबह तक मैनू होश आया। अगले दिन चंद दिनों बाद तुहाडे फैसलाबाद सठियाले चक के अंदर कॉन्फ्रेंस सी, उत्थे फिर मैं बयान किया अल्हम्दुलिल्लाह। खैर दोबारा मैनू फोन आया उस पिंड चों, और इंतजामिया को पता लगा कि यजदानी साहब के नाल मामला पेश आया। उतों मैनू फोन आया कि ये बुध वाला दिन सी, मंगल और बुध, इतवार पीर मंगल बुध ते जुमे रात वाले दिन मेरे फोन आया कि कल का जुमा तू इत्थे ही आके पढ़ाना ऐसे पिंड। खैर मैं उत्थे जुमा पढ़ाने वास्ते गया। अल्लाह जुल जलाल की कसम है, हक सच बयान किया, किताबो सुन्नत बयान किया। उत्थे जुमे तो बाद पंचायत हुई, और खुदा की कसम अहले हदीसों तो मुबारक देना, उस पिंड का नंबरदार उठ के आंदा मैं अहले हदीस हो गया। खुदा की कसम उठा के कहना, कायनात के अंदर सच्चा मसलक है ते अहले हदीस का सच्चा मसलक है। वो आंदा अज के बाद मैं अहले हदीस, तुसी कोई गाली नहीं दिती, साडे वालों तुहानू गालियां आईयां ने, मैं ओदी भी माफ़ी मांगना, अज जिहड़ा तुहाडे नाल इन्हां ने काम कीता ओदी भी माफ़ी मांगना, ते मैं मसलक अहले हदीस कबूल करना। मेरे भाई मैं दस रहा वा, और मौलवी साहब ने एक सवाल किया कि अपनी तू तारीख साबित कर, तुसी तो 14-15 साल पहले की पैदाइश हो, तो मैं फिर उत्थे अपनी तारीख जी साबित की किताबों के हवाले के नाल। चंद मिनट सिर्फ सुन लो, मैं तुहानू भी अज सुना जावा। सब तो पहला उन्हें आख्या कि लफ्ज़ हदीस, अहले हदीस का लफज कुरान हदीस तो विखा दे। वो मौलवी आंदा, आ गल सुनो, आंदा है कुरान हदीस दे विचों अहले हदीस का लफज दिखा दे, मैं इथों खिताबत छड़ देंगा। मैं क्या इंशाअल्लाह तू छड़ेगा, क्योंकि मसलक अहले हदीस ही सच्चा है। असी किताबो सुन्नत तो बाहर गल करदे, गज के बोलो करदे, दसूए वाले डरते बड़े ने, गज के बोलो करदे, असी नहीं करते। मैं क्या सुन, रब आंदा है, अर्शा तो कुरान आंदा है, हाय हाय हाय, अल्लाह नज़्ज़ला अहसनल हदीस। और हदीस का लफ्ज आया कि नहीं, कुरान ने हदीस का लफ्ज बयान किया कि नहीं। मैं सदके कुर्बान जावा, मेरे आका पढ़िया करते सन, अम्मा बादो फ़इन्ना खैरल हदीस किताबुल्लाह। ये 2 मुकाम ते हदीस का लफज है, हदीस का लफज आया है। आ जरा अगली गल नोट कर, और मेरे बरादर वक्त बड़ा मुख्तसर है, मैं तेनू दसा, आ जरा तेनू पिछे लै जावा। शाह वलीउल्लाह को रहमतुल्लाह, गज के कह दो रहमतुल्लाह अलैह, रहमतुल्लाह अलैह होए ने अपनी किताब हुज्जतुल्लाह दे अंदर अहले हदीस का जिक्र कर देने। कुरान हदीस तो अहले अहल का लफज भी विखावांगा, अहल का लफज भी साबित करांगा। अल्लाह जुल जलाल की कसम है, उथे भी साबित किया है। और मैं तो जगह जगह पूरे मुल्क के अंदर हवाले अपने नाल नहीं फिरना, मैनू काबा दे रब की कसम है, यजदानी टोटे टोटे हो सकता है, यजदानी बोटियां बोटियां हो सकता है, लेकिन खुदा की कसम उठा के कहना तौहीद तो सुन्नत दे नाल और अपने मसलक दे नाल यजदानी गद्दारी नहीं कर सकता। मैं अपने मसलक ना गद्दारी नहीं कर सकता।
تو سیالکوٹ تقریر نہ کرنا آئی، تو جناب فلانی جگہ تے تیرے تے پابندی ہے، تو اتنے نہیں وڑنا، تیری لتاں پن دیاں گے، اور میں کیا کر لو، جو کرنا ہے پن لو، جیلاں وچ پہنچا لو۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اور رب دا قرآن اج پڑھ کے کہنا، او تختہ دار تے لٹکا لے، سولی تے لٹکا لے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، یزدانی باپ دا ہویا تے جگہ جگہ، کریا کریا، بستی بستی، شہر شہر، کوچا کوچا، نگری نگری اپنا مسلک ثابت کر کے بکھائے گا انشاءاللہ۔ مینوں کوئی ڈر نہیں ہے نہ جیلاں دا، مینوں کوئی پرواہ نہیں ہے نہ دی۔ آ میرے برادر سن لے، دسوے والے ہو جو تسی بھی تاریخ اہل حدیث سن لو۔ سید سبطین شاہ صاحب نقوی، اللہ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے، وہ ٹھوکدا ہے نا پھانا تیرے شرک تے، تے میرا شاہ بیان کرتا ہے، ہائے ہائے ہائے، قرآن پڑھتا ہے تے سناواں، وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ، کہہ دے سبحان اللہ، وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ اللہ میرے شاہ نو صحت والی لمبی زندگی عطا فرما۔ تے آندا آ سنا ذرا، شاہ ولی اللہ رحمت اللہ علیہ اپنی کتاب حجت اللہ دے اندر لکھ دینے، فرماندے نے کانا من خبر الخاصتی کانا اہل الحدیث۔ وہ لفظ اہل حدیث آیا کہ نہیں؟ آندے نے کانا من خبر الخاصتی انہو کانا اہل الحدیث۔ ماشاءاللہ شیر ربانی، شیر اسلام حضرت مولانا حنیف حاجت صاحب، اللہ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ ذرا لیٹ ہو گئے نے تے آ گئے نے ماشاءاللہ، تے آ سن لانا ذرا چند منٹ، میں پھر گل اپنی مکاواں۔ او مولوی آندا جناب او یزدانی اپنی تاریخ ثابت کر، تے میں آکھیا آنا میرے برادر میرے پیچھے پیچھے ٹریا تے اج اہل حدیث دی تاریخ دی نشاندہی کردا جا۔ او میرے برادر ویکھ لو امام حافظ ابن حجر آخو رحمت اللہ علیہ، ہوں ذرا قریب آ ہی جاؤ، شیخ صاحب آ گئے، آ جاؤ قریب، اور امام حافظ ابن حجر آخو رحمت اللہ علیہ، او جناب لکھ دینے جنہ نے بخاری دی شرح لکھی ہے، فتح الباری جنہ لکھی ہے اپنی کتاب فتح الباری دے اندر لفظ اہل حدیث نہ ہوئے، حوالہ موجود نہ ہوئے، اللہ ذوالجلال دی قسم یزدانی دی او سزا جڑی چور دی ہے اپنے کتاب فتح الباری دے اندر لکھ دینے فاجتمع لہو اہل الحدیث۔ کہہ دے سبحان اللہ۔ اور لفظ اہل حدیث آیا کہ نہیں؟ اور گج کے بولو آیا کہ نہیں؟ لفظ اہل حدیث آیا ہے۔ اللہ اللہ، اجے بھی تیری تسلی نہیں ہوئی تے آنا ذرا ہن میں تیرے گھر دا حوالہ دے لگا۔ میں آکھیا مولوی صاحب گل سن لو، تیرے گھر دا میں حوالہ دے لگا، پیر عبد القادر جیلانی کیا دیو رحمت اللہ علیہ، اور جدے نا دی 11ویں خانہ، جدے نا دے جناب ختم دن ہے، جدے نام دیا کھیرا کھال ہے، اور میرے برادر ویخلا نوٹ کر لے، پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے بنیاد الطالبین دے اندر لفظ اہل حدیث استعمال کیتا ہے۔ میرے جناب پیر صاحب پھر کیا دا ذکر کر دیا لکھ دینے جگہ دے پیر علیہ السلام فرما دینے بنی اسرائیل دے 72 فرقے تے میری امت دے 73 فرقے
تے جنہ وچوں ایک کوئی جماعت ہے جڑی جنتی ہے تے صحابہ پوچھتے نے اے اللہ دے رسول جی او کیڑی جماعت ہے؟ فرمایا ما انا علیہ و اصحابی، اور جدے تے میں تے میرے صحابہ، جدے تے میں تے میرے صحابہ وا تے پیر صاحب جناب او پیر صاحب نو کو پوچھن والا پوچھدا اے جناب پیر عبد القادر جیلانی جی اے تے دسو نا او کیڑی جماعت ہے؟ تے فرماندے نے پیر صاحب فرماندے نے او جماعت اہل سنت جماعت ہے، فرماندے نے ہیا اہل سنتی، یا اہل سنتی، او اہل سنت نے، اہل سنت نے، اہل سنت نے۔ تے پوچھن والا پوچھدا پیر صاحب انہاں دا صحیح پورا نام کی ہے؟ تے آندے نے اگوں جواب دیندے نے پیر صاحب آندے نے لا اسم لہم الا اسم واحدہ وہم اصحاب الحدیث۔ کہہ دو سبحان اللہ۔ طبیعت میری خراب ہے، تسی تو ٹھیک ہو، کہہ دیو سبحان اللہ۔ اور پیر صاحب آندے نے اصحاب حدیث نے، اونا دا نام اصحاب حدیث ہے۔ اللہ اللہ میرے برادر اگے آنا، میں تینوں ایک ہور حوالہ دین لگا۔ اور میرے برادر ویکھ لے ترمذی، میں اتھے مولوی صاحب نو آکھیا، میں کیا مولوی جی اگے بخاری شریف دا حوالہ سنیا ہی تے آ ہن ترمذی شریف دا حوالہ سن لے۔ مشکات دی پہلی جلد کنویں، مشکات شریف دے اندر اے ترمذی دا حوالہ موجود نہ ہوئے تے خدا دی قسم اٹھا کے کہنا اور چوک کھلار کے یزدانی نو گولی مار دے، خون بھی معاف تے مقدمہ بھی معاف۔ اے اتھے دیاں گلاں تانوں میں دس رہا تے میں جگہ جگہ دس رہا، کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا جب تک یزدانی دے جند دے جان موج زبان ہے میں اس تو پہلا کدی کچھ نہیں سی آکھیا، اور جدوں دا میرے تے تشدد کیتا ہے مینوں تساں آپ تیار کیتا ہے، اللہ ذوالجلال دی قسم ہے، اور تیرے گھوڑے شاواں دے، تیرے کھوتے شاواں دے، تیرے جناب بکری شاواں دے یزدانی پیٹ کھولدا رہے گا، تیرے شرک دیاں تجیاں اڑاندا رہے گا تے رب دی توحید دا چنڈا بلند کردا رہے گا انشاءاللہ۔ آپ دیکھ لینا ذرا ترمذی شریف دا حوالہ مشکات دے اندر، ہائے ہائے میں صدقے قربان جاوا، وقال ترمذی واہل الحدیث واہل الحدیث واہل الحدیث واہل الحدیث کأنہم یرونہ مرسلا۔ اور بولو لفظ اہل حدیث آیا کہ نہیں؟ اور میں کیا مولوی صاحب دیکھ لے لفظ اہل حدیث ہی ٹریا ہوندا ہے، میں کیا گل سننا تو آنا لفظ اہل حدیث بخا دے میں خطابت چھڑ دیاں گا، میں کیا میں خطابت نہیں چھڑدا، میں تینوں چیلنج کرنا تو لفظ بریلویت دا مینوں قرآن حدیث چ بخا دے، 10 لاکھ دا چیک تینوں یزدانی دے کے جائے گا، تے ثابت ہو سکدا بریلوی دا لفظ ہے قرآن حدیث؟ گج کے بولو نہیں ہے، یہی صراط مستقیم ہے اور یہی مسلک اہل حدیث ہے۔ اللہ سانو تے مستحکم فرمائے، اللہ جو سنیا سنایا میرے سمیت سانو سارے نو تے عمل دی توفیق عطا فرمائے، اور اللہ سانو شرک و بدعت تو بچن دی بھی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم۔ اور میں تواڈے سامنے ماشاءاللہ شیخ صاحب آ گئے نے، حضرت مولانا شیر اسلام حضرت مولانا محمد حنیف حاجت صاحب ناظم تبلیغ اہل حدیث یوتھ فورس ضلع فیصل آباد تمہارے سامنے خطاب فرما رہے ہیں۔
मां दा साख जहानों वखरा कह गए लोग सियाने मां दा रुतबा की ये सजनों मां दा रुतबा की ये सजनों सोहना अल्लाह ही जाने मेरे सिर दी ठंडी छां मेरी जन्नत मेरी मां। आखिरी शेर मेरी हाजिरी मुकम्मल कि जो भी मैनू जगते मिलिया मां दिया है दुआवां जो भी मैनू जगते मिलिया मां दिया है दुआवां जो भी मैनू जगते मिलिया मां दिया है दुआवां एवें नहीं मैं कहंदा फिरदा एवें नहीं मैं कहंदा फिरदा मावा ठंडिया छावा मेरे सिर दी ठंडी छां मेरी जन्नत मेरी मां कलियां छड़ के टुर गई है कलियां छड़ के टुर गई है मेरे सिर दी